سیدنا عبداللہ بن مبارک رحمہ اللہ انہوں کو پوچھا گیا نا ایک بار کہ تواڈے نزدیک حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ افضل نے یا عمر بن عبدالعزیز؟ یہ بھی بنو امیہ چو جنہاں تقوی تے زہد ضرب المثل بنے ہوئے. پتہ عبداللہ بن مبارک نے کی جواب فرماتے ہیں انہوں نے عمر بن عبدالعزیز دے ساری زندگی دی نیکیاں تے حسنات تے خوبیاں اکٹھیاں ہو جاننا تے اس لمحے دا بھی مقابلہ نہیں ہو سکتا امیر معاویہ نال. جس لمحے حضور سمع اللہ لمن حمدہ نماز کہندے سن تے مگرو امیر معاویہ ربنا ولک الحمد کہندے سن. وہ تصور لیاؤ جدو حضور کہندے ہون گے سمع اللہ لمن حمدہ، فرمایا جنہاں حضور دے مگر نماز پڑھی، جنہاں رسول اللہ دی اقتداء کیتی، جنہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تکبیر دے مگر تکبیر کہی، آپ دے رکوع دے مگر رکوع کیتا، آپ دے سجدے دے مگر سجدہ کیتا، آپ دے سمع اللہ لمن حمدہ کے بعد ربنا ولک الحمد کیا، بھلا انہاں دا مقابلہ بھی ہو سکتا ہے جنہاں رسول اللہ دی آواز نو سنے. اگے فرمایا کہ عمر بن عبدالعزیز دی زندگی دی ساری نیکیاں کٹھیاں ہو جاننا تو جڑا حضور نال چل کے انہاں دے نک مبارک وچ گرد و غبار مٹی پئی ہے نا، اس مٹی دا بھی مقابلہ نہیں ہو سکتا.